وما نهاكم عنه فانتهوا جو کچھ میرے رسول چو تانوں ملدا جاوے انہوں اپنے وجود تے فٹ کر اندے جائے آئے تے جتھے میرا پیغمبر تانوں منع فرماوے اس دے نیڑے نہ پیونی آئے میرے پیغمبر نے تا کھاونا کوئی نہ آئی میرے پیغمبر نے تو پرنیونا کوئی نہ آئی میرے پیغمبر نے تو پھر دیاں تے پتران دی ضرورت کوئی نہ ہونی آئی تے تسا جڑے ہو تسا انسانانو کھاون دی بھی ضرورت پیون دی بھی ضرورت خوشیاں تے غمیاں دی بھی ضرورت تانوں پرنیون دی بھی ضرورت تانوں صاحب اولاد ہون دی بھی ضرورت تے جداں تسا میرے پیغمبر نال مخالفت کروا یعنی پیغمبر آکھیا میں نہیں پرنیندہ امتی آکھیا جو میں پرنیون تو بغیر رہ نہیں سکدا لڑائی بنے آگے نہ بنے بولو یار اے مولوی نال مقتدی دی لڑائی بن جائے تو مولوی شودے دا رانا اوکھا نہیں ہو یہ ساڑھے مقتدی نہیں ڈکین دے تے انہا پیغمبر نال جدہ مخالفت کرنی ہے پیغمبر اگر نوری ہوتا ہو آکھیا بھئی نا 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 میں تا پرنیوان علی میرے اندر اللہ نے او صفت نہیں رکھی اور جبرائیل امین نوریاں دا سردار ہے وہ پرنے ہویا شاک کے جپایا گیا نا کیڑا پتہ پرنی گی ہوئے اور نوری پرنیندے اس وجہ تو اللہ کریم نے فرمایا کہ میرا پیغمبر جیڑا ہے وہ تواڈی جنس چوں آیا ہے تاکہ جیویں جیویں او کریندا جائے تو سویں انجے کر دے جاؤ تاکہ او جے پرنیونا ہے تو انہوں دسے کہ میرے منن والیاں دا پرنیون کیویں ہوندا ہے پتنوں پرناؤ تا کیویں جے دھینوں پرناؤ تا کیویں دھیاں نو پرناؤ تا ان پرناؤ جیویں محمد نے فاطمہ نو پرنایا ہے اللہ کریم فرمائیدہ ہے میرے محمد الرسول اللہ نے اپنی زندگی دی حرکات و سکنات نو امت کے سامنے ظاہر فرمایا